تیرے نواسے دے منہ تے کوئی تھپڑ مارے نا میں تکلا مولوی تیرے تھی دے سر تو چادر کوئی چھکے تے میں تکا تیری بہن دو سر نو بے ردا کوئی کرے تے میں ویکھا تیری غیرت جگ دیئے کہ نہیں نکا جا بچہ تیرا مرے نا نکا جا بچہ 6 مہینہ نے ہوئے تھے تو کسی کو پانی منگے تے اگوں تیر مار چھوڑے گولی مار چھوڑے میں تکا تو روسے کہ نہیں ہوسا وہ اپنے آتے سارے رونن وہ کملی والے نے نواسے یا کون روے کملی والے نال محبت تے اولاد نال دشمنی نانے دا کلمہ تے نواسیاں نال نفرت لکھ لعنت تواڈے ایمان اتے نانا چنگے تے نواسے پیڑے حیا کرو عقل نو ہاتھ مارو کل اے کھلوتے ہون گے حوضے کوثر تے کدے آگ چھوڑیا نانا جی اس نو پانی نہ دینا تے کی کرو گے وہ جڑا دوڑ کے آوے تے جس نو ٹیڑا ویکھ کے تے کملی والا ممبر تے خطبہ چھوڑ کے اتر آوے تے وہ کہہ دے وے نانا جی نو پانی نہ دینا حوضے کوثر دا جام نہ دینا اے مینو برا آکھدا سی او مردود تینو پانی نہیں ملے گا ساکی یہ کوثر دے ہاتھ وچوں ہوش کر اے عام بارگاہ نہیں اے حسن حسین دی بارگاہ وے اے حسن حسین دی تینو نواسے چنگے لگ دیں تے کملی والے نو نواسے نہیں چنگے لگ دے کلمہ جس دا پڑھ دیں اس دے تیاں نواسیاں دیاں چادراں کھسیاں جامن تے تینو حیا نہیں آندی تو انہاں دے خلاف بولنے والے نال حمایت کرنا ہے انہاں دے دشمناں دی تعریف کرنا ہے اسی صحابہ دے بھی غلام ہاں لیکن صحابہ در دین تے اہل بیت کر دین فکرہ یاد رکھو میرا تے فکر بھی کریو صحابہ در کے ہیں اہل بیت گھر کے ہیں گھر اور در کا فرق رکھو جو جس کا حق ہے اتنی محبت رکھو کہ بولے حسین ہو نہ سکے گا وہ منتمل اصغر جو زخم تم میرے دل پر لگا چلے